زیرت عرش مولا الصلاۃ والسلام یا رب حبلی امتی کہتے ہوئے پیدا ہوئے، حق نے فرمایا کہ بخشا الصلاۃ والسلام۔ مومنوں تم بھی اپنے آقا پہ درود پڑھو، ہے یہ فرشتوں کا وظیفہ الصلاۃ والسلام۔ میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاۃ والسلام۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا ونشهد أن محمدا ونشهد أن محمدا عبده والرسول، وما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والذين يبيتون لربهم سجدا وقياما، آمنت بالله صدق الله مولانا العظيم، یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر
لا يمكن ثناؤ كما كان حقه بعد خدا بزرگ توئیں قصہ مختصر میں دنیا میں بے خوف و غم رہوں مرشدی عظمت علی شیر خدا کا ساتھ ہو کوئی گل نہ حقیر دیے میں تھے کچھ بھی نہیں ساری گل میرے پیر دیے پتہ آپ نو حالاں دا مندیاں نو گل لاؤنا اے کم لجبالاں دا امداد کھولا امداد کھولا آدرن جو غم آزاد کھولا در دین و دنیا شاد کھولا یا غوث یا عظم دستگیر موں کر دیتا بغداد نو رو رو گھراں فریاد نو آ جاؤ میری امداد نو یا غوث یا عظم دستگیر راغب دوش مصطفیٰ بلغ العلا بکمالہ اندھیرا تھا اجالا ہوا کشف الدجا بجمالہ نانا نبی بابا علی ماں سیدہ طیبہ عابدہ ساجدہ شاکرہ محدثہ معلمہ فقیہہ مزکیہ بطول زہرا حسنت جمیع خصالہ انہیں کے در کے گدا سب ولی صلو علیہ وآلہ پڑھئے الصلاۃ والسلام علیکہ یا جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی بات نہیں منگتے تو منگتے ہیں کوئی شاہوں میں دکھا دو جن کو میری سرکار سے کوئی ٹکڑا نہ ملا ہو آتا ہے انہیں کچھ فقیروں پہ پیار یوں ایسا خود بھیک دیں اور خود ہی کہیں میرے منگتے کا بھلا ہو جدھر جدھر بھی گئے وہ کرم ہی کرم کرتے گئے کسی نے مانگا نہ مانگا وہ جھولیاں بھرتے گئے کملی والے دیاں شانہ تو قربان میں سونا جدروں لنگدا گیا دن چھڑاؤندا گیا ان دے رتبے نو بندیاں تے مننی سی سونا پتھراں نو کلمے پڑھاؤندا گیا کدی منگیاں دعاواں سی یاراں دے وچ کدی روندے رہے جا کے غاراں دے وچ زندگی ساری سونا نبی مصطفیٰ ساڈی بخشش لے رب نو مناوندا رہیا نہایت ہی واجب الاحترام بزرگوں نوجوان ساتھیوں اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ پاک ساڈا ساریاں دا مل بیٹھنا اپنی پاک بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے پارہ نمبر 19 دی بڑی مشہور و معروف آیت پاک میں تلاوت کیتی ہے اس دے اندر اللہ نے اپنیاں بندیاں دی نشانی نو ذکر کیتا ہے دیکھو جٹکے لوگو تسی جڑا بندہ جڑے شعبے دے وچ ہوئے او ان دی پہچان ہوندی ہے زمیندار ہو
تہاڈے بولن تو، تہاڈے بہن تو، تہاڈے لباس تو پتہ لگدا ہے کہ تساں ذمہ دار ہو۔ اگر کوئی سرکاری دفتر دے اندر بندہ کوئی کم کردا ہے، اس دی پوزیشن، ان دا لباس دسدا ہے کہ اے بندہ فلانے محکمے دا ایک ذمہ دار ہے۔ اسی طرح اللہ نے اپنے بندیاں دی نشانی نو بھی ذکر کیتا ہے کہ بندیاں دی کیڑی نشانی ہے جڑے اللہ دے بندے نے۔ ان ہر بندہ آخدا کہ جی میں بھی اللہ دا بندہ ہاں، او تے ہے ہاں، جنہ بندیاں نو اللہ نے اپنا کیا ہے۔ ہن تے گل ہے کہ تہاڈا سارے دا رخ اس پاسے وے تے مینوں مڑ ایدے منہ کر کے تقریر کرنی پونی، اج میں بھی ڈنگا ہو جانا وا، کیونکہ تساں ساری زندگی سدھیا نہیں ہونا۔ اصول یہ ہوندا ہے کہ امام دے سامنے بانا تے تساں جے چلو میں بھی انج ہو جانا، میں بیٹھے رہو، میں تانوں تنگ نہیں کردا، تسی اللہ دے فقیر بندے ہو۔ ہاں جی ہاں جی، او تے کعبے دا رخ سے کیتا نا۔ اچھا جی، ہر ایک بندہ آخدا جی اسی بندے ہیں، لیکن جنہ دی گل اللہ نے کیتی ہے او کوئی عام نہیں، خاص اللہ دے نے۔ جی اے سپیکر دا منہ تھوڑا جا میرل کر دیا، رانا صاحب سپیکر دا منہ تھوڑا میرل کر دیا۔ اللہ فرما رہے آئے بس ٹھیک ہے، جڑے میرے نے انہاں دیاں اللہ نے دو نشانیاں قرآن وچ بیان کیتیاں نے۔ کتنیاں نشانیاں؟ سارے بولو دو۔ گل پہلے تھوڑی جہی سمجھو پھر انشاءاللہ لطف آئے گا۔ جڑا دو نشانیاں تے بندہ پورا اتردا ہے اس بندے تے اللہ دی رحمت چوکھی ہوندی ہے۔ گل یاد رکھیا جی۔ وہ دو بندے کیڑے نے؟ وہ بندے کیڑے نے جنہ دیاں نشانیاں اللہ دے قرآن نے بیان کیتیاں نے۔ دیکھو کسے دا حلیہ کوئی سائنس بیان کر دی ہے، کسے دی گل یا کسے دی تحقیق جیڑی ہے بایو جیڑی ہے وہ بیان کر دی ہے، کوئی کیمسٹری جیڑی ہے وہ بیان کر دی ہے۔ تے جس دی تحقیق اللہ دا قرآن کرے اساں تے ویکھنا ہے اللہ دے قرآن نو، کسے بایو نو کسے کیمسٹری نو نہیں ویکھنا۔ اللہ دے قرآن نے جڑیاں دو گلاں بیان کیتیاں نے او دو گلاں تسی پلے بن لو۔ اللہ فرما رہے والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ اللہ فرماندا ہے جیڑے نے نا میرے، توجہ تساں میرے ال کرو جی، اونوں چھڈو۔ اللہ فرما رہا ہے جیڑے نے نا میرے، جے تساں ویکھنا ہوئے نا کہ اللہ والا کیڑا ہے تے اون دی رات ویکھو، رات بسترے وچ گزردی ہے یا کہ قیام دی حالت وچ گزردی ہے۔ توجہ ہے؟ اے گل بڑی ہن سمجھن سنن والی ہے۔ جیڑا بندہ ساری رات ستا رہے تے جندی تہجد بھی قضا تے جندی بھی فجر بھی قضا تے سویرے ڈیرے وچ بیٹھ کے آکھے کہ جی میں بھئی اللہ والا ماں، اون دے آکھیاں تے گل نہیں نہ بننی۔ اللہ فرما رہے والذین یبیتون لربہم سجدا وقیاما، جڑے اللہ والے نے نا انہاں دیاں دو نشانیاں نے، یا انہاں دی رات سجدے وچ لگدی ہے تے یا قیام دی حالت وچ لگدی ہے۔ میاں صاحب نو سنیا نہیں تساں پچھلی راتی رحمت رب دی کرے بلاندا وعدہ؟ میاں صاحب نے تساں سنیا نہیں؟ رات پوے تے بے درداں نو نیند پیاری آوے، جڑے بے درد نے انہاں نو تے میٹھی نیندر آونی ہے، درد منداں نو یاد سجن دی ستیاں آن جگاوے۔ جنہ دے دل دے وچ بھائی اللہ دا ڈر ہے، جنہ دے دل دے وچ اللہ دا خوف ہے، انہاں کدی راتاں سوں کے نہیں گزاریاں۔ ساڈی فجر ویکھ لو، ساڈی ظہر ویکھ لو، ساڈی عصر ویکھ لو، ساڈی مغرب عشاء ویکھ لو، اسی کنیاں کو نمازاں پابندی دے نال پڑھنے ہاں تے پھر اسی آکھنے ہاں بھائی اسی اللہ دے بندے، اسی اللہ دے بندے ہیں ہاں جنوں اللہ آکھے اے میرا ہے۔ اصل تے گل اے جیڑا اللہ والا ہوئے گا اون دی رات، اور پیر وارث شاہ نے فرمایا نہیں اس گل دے اوتے آگے تیری رات دا جاگنا بڑا ہی اوکھا، ایک جاگدا یار دا یار راتی،
تیری رات دا جاگنا بڑا ہی اوکھا ایک جاگدا یار دا یار راتی ایک جاگدا چور سن اتے دوجا جاگدا پہرے دار راتی ایک جاگدا عشق دی مرد والا دوجا جاگدا سخت بیمار راتی وارث شاہ سارے ہی سو جاندے ہکو جاگدا پروردگار راتی کیا سانو اس گل دا نہیں پتا کہ ساڈیاں نمازاں جڑیاں نے بھائی جے اساں نمازاں نہیں پڑھنیاں تے کنا پڑھنیاں نے ساڈی اولاد پڑھے گی نماز والدین تے نمازی بن نہیں سکے تے انہاں اپنی اولاد نو بھی نمازی نہیں بنایا والدین نے ساری زندگی دنیا ہی بس سکھی ہے نماز دا طریقہ نہیں سکھ سکے اللہ فرماندا ہے جڑے میرے نے انہاں نو تساں ویکھ لو جڑے اللہ دے نے نا اللہ دے جڑے انہاں دی رات یا قیام وچ لگے گی تے یا سجدے اندر لگے گی تیرا تے میرا سونا ہو رے انہاں دا رات نو جاگ کے اللہ نو منانا ہو رے اللہ دیا بندیا کدی پچھلی راتی اٹھ کے اپنے خدا نو منا کے ویکھ تے صحیح نا جس لے ساری دنیا ستی ہوندی ہے اپنا سر اللہ دے بارگاہ دے وچ جھکا سبحان ربی الاعلی پڑھ اپنے اولاد دے دکھ دے وچ رونا ہے اپنیاں جناب گناہاں وچ کیوں نہ روندا تیرے کم دے اندر گھاٹا پے جاوے تے بڑیاں ٹھائی مار کے رونا ہے تیری نماز قضا ہو گئی ہے اون دے دکھ وچ کیوں نہ روندا او تینو دنیا دا بڑا غم تے بڑا دکھ لگیا ہے اس غم تے اس دکھ وچ رونا ہے تیرے مال دے وچ گھاٹا پے جائے تجارت وچ گھاٹا پے جائے ٹھائی مار مار رونا ہے تو جناب نماز دی واری کیوں نہیں روندا جس لے گناہ کر لینا ہے اس لے اللہ دے ڈر دی وجہ تو کیوں نہ روندا اللہ فرماندا ہے جڑے میرے نے انہاں دیاں راتاں قیام دی حالت اندر یا رکوع دی حالت اندر گزردیاں نے مینوں پھر او گل یاد آ گئی جڑی گل میں کرن تو بغیر رہ نہیں سکدا سیدہ طیبہ عابدہ زاہدہ سلام اللہ آ سردی دیاں راتاں جویں ہن آوندیاں پیاں نے سردی دیاں لمبیاں لمبیاں راتاں تے سیدہ حسن و حسین نو سلا کے مصلی دے اوتے کھلو جاندیاں سن ایک سپارہ پڑھیا دوجا سپارہ پڑھیا تیسرا سپارہ پڑھیا چوتھا سپارہ پڑھیا پنجواں سپارہ پڑھیا چھواں سپارہ پڑھیا ستواں اٹھواں پڑھیا نواں دسواں پڑھیا 15واں 20واں پڑھیا 29واں 30واں سپارہ پڑھیا تے بلال نے تہجد دی اذان چا پڑھی بی بی نے جلدی جلدی 2 رکعتاں ختم کیتیاں دعا کر کے سر سجدے وچ رکھیا تے روکیاں دیاں نے مولا انیاں نکیاں نکیاں راتاں بنائیاں نہیں اجے تے میں ایک وارا قرآن دی تلاوت کی تھی ہے تیری رات ہی ختم ہو گئی ہے مولا بولو تے صحیح نہ ذرا گل نو نماز پڑھنا تو ہاڈی اپنی مرضی ہے پڑھیا جے بھویں نہ پڑھیا جے لیکن پیغام تے لے کے جاؤ نا والذین یبیتون لربہم سجدا و قیاما جڑے اللہ والے ہوندے نے انہاں دیاں راتاں ویکھ کیویں گزردیاں نے بی بی رو کے آندی ہے مولا اجے تے میں رجی نہیں تیری عبادت کرن لگی ہاں اسی زور دی پڑھ لئیے تے رج جانے ہاں عصر دی پڑھ لئیے رج جانے ہاں مغرب دی پڑھ لئیے آنے ہاں بھائی ہن نماز پڑھ کے آئیاں شاد انعام ہی پڑھی تے خیر صلی تے سیدہ پاک دا ایک سجدہ پورا نہیں ہوندا رات مک جاندی ہے بی بی رو کے آندی ہے مولا اتنیاں نکیاں نکیاں راتاں بنائیاں نہیں ایک انج دی رات بنا جس دے اندر تو ہوویں تے میں زہرا ہوواں تیسری رات کوئی نہ ہووے ساڈی نماز ہے ایسی ساڈا عبادت کرنا ایتھے تھوڑی جی جماعت دی جڑیاں لمبی ہو جاوے نا قرات تے بابے لک پھڑ لیندے نے اج بڑا چر کھلار لیا جے سجدہ لمبا ہو جاوے نا تے سانو پیڑ ہون لگ پیندی ہے جناب اج سجدہ بڑا لمبا کر لیا جے تو اللہ فرماندا جڑے میرے نے نا انہاں دیاں 2 نشانیاں نے رات نو سوندے نہیں رات نو یا سجدے دی حالت ہوندی ہے تے یا قیام دی حالت ہوندی ہے اور انہاں دے وچوں اگر جاگنا ویکھیا جائے تو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم بڑا جاگے نے حضرت زہرا پاک جڑیاں نے انہاں نے رات دی بڑی عبادت کیتی ہے غنیت الطالبین دے اندر حضور غوث پاک دا آندا ہے کہ آپ نے عشاء دے وضو دے نال فجر دی نماز 40 سال پڑھی ہے بولو سبحان اللہ وہ کیویں پڑھی ہے کہ عشاء دی نماز پڑھنی ہے نا آ کے مسجد دے اندر تے آپ پیر بھی سان تے عالم بھی سان حضور غوث پاک سرکار جنہ دی اساں 11ویں دینے ہاں او کو جاہل پیر کوئی نہ ہے انہاں نے مسجد بھی بنوائی سی اور مدرسہ بھی بنوایا سی
بغداد شریف دا جڑا ساریاں تو وڈا مدرسہ ہے آپ انہاں دے بانی سان جی مسجد دے امام تے خطیب سان حضور غوث پاک کی سمجھو صرف یارویاں کھان جو کے سان یا کرن جو کے آئے نہیں عشاء دی نماز پڑھنی ہے نا آ کے مسجد اندر مصلی تے اس سے وضو دے نال یا رات قیام وچ کڑ چھڑنی ہے یا رکوع وچ کڑ چھڑنی ہے یا سجدے وچ کڑ دینی ہے تے ادو فجر دا ٹائم ہو جانا بولو سبحان اللہ ساڈا اج تقریر کو انج دی ہونی ہے تانوں سمجھان والی کدی کدی انج دی بھی جڑی ہے تقریر ہونی چاہیے تو ساڈی نماز کیسی ہے انہاں اللہ والیاں دی عبادت کیسی ہے کدی اس چیز دے اوتے اساں جناب قیام دی حالت اندر ہوئی ہے ساڈا دھیان جڑا وہ لاہور ہوندا ہے پتہ نہیں اج کی بنیا اوتھے دھماکہ ہویا پتہ نہیں کتنے بندے مر گئے نے اسی جناب نماز دی حالت اندر ہوئی ہے ساڈا خیال ہوندا پتہ نہیں پتر ساڈے پٹھے وڈ کے مجھے نو پائے نے کہ کوئی نہ توجہ ہے کہ کوئی نہ مڑ سانو بعد اچھا سی مولوی صاحب کو پوچھنے ہاں نیتیاں تے 4 سان ہن پتہ نہیں 3 پڑھیاں نے کہ 2 پڑھیاں نے کہ 4 پڑھیاں نے ایویں گل ہے کہ کوئی نہ او بولو تے صحیح نہ اون دے وچ مڑ گناہ مولوی دا کی گناہ دے تو ہڈا اپنا نا جی حضور امام غزالی رحمت اللہ آپ ایک آپ سان تے ایک آپ دا چھوٹا بھائی سی حضرت امام غزالی آپ اپنے بھرا دے پیچھے نماز نہ پڑھ دے دعا کرو اللہ بھراواں وچ بھی اتفاق رکھے او 2 پڑھ جانے چوکے تے پھر آندے نے میں عالمہ تے میں عالمہ آپ امام غزالی اپنے بھائی دے پیچھے نماز نہیں سی پڑھ دے تو آپ دی جڑی والدہ سی نہ بڑی اللہ دی ولیہ سی حضور امام غزالی دی جڑے آپ دے بھائی سن انہاں آ کے امی دے نال گل کیتی امی جان میں مصلی تے جماعت کرانا تے میرا بھرا میرے پیچھے نماز نہیں پڑھدا تے بندے گلاں کردے نے کہ چنگے تسی مولوی ہو تسی آپ جماعت کراندے ہو تے تہاڈا بھرا پیچھے وکھری نیتی بیٹھا ہوندا ہے آپ نے فرمایا پتر غزالی نو آ لان دے تے اون دے نال میں آ کے گل کراں گی حجت الاسلام امام غزالی پوری کائنات دے وچ ایک ہی ہے بولو سبحان اللہ جی ایک ہی ہے ماں نے ایک کو جمعیا ہے دوجا غزالی دنیا تے نہیں آیا آپ جس لے آئے نا تو امی نے آکھیا کہ پتر اپنے بھائی پیچھے نماز کیوں نہ پڑھدا پترا نماز پڑھیا کر بندے گلاں کردے نے آپ نے فرمایا امی میری اندے پیچھے ہوندی نہیں فرمایا نہیں پترا پھر بھی تیرا بھرا ہے عالم دین ہے تے فرمایا چلو امی تسی آندے ہو تو میں پڑھ لینا زور دی نماز پڑھی اپنے بھرا پیچھے پہلی رکعت بھی پڑھ لی دوسری رکعت بھی پڑھ لی اتحیات بیٹھے تیسری رکعت واسطے جس لے کھلوتے نا امام غزالی آپ نے سلام پھیریا صف تو پیچھے ہٹ کے تے اپنی بکری نیت لئی او بندیاں گل کیتی مگروں نہ کہ جناب تہاڈا بھرا کے پڑھدا ہی نہ آیا تے اج پڑھی سو تے 2 پڑھ کے اپنی پیچھے دوبارہ پھر انہیں نیت لئی آپ نوں بڑا غصہ لگیا آگے اپنی امی دے نال گل کیتی امی جان اج دے غزالی نے مینوں بڑا شرمندہ کیتا ہے یا تے پڑھدا ہی نہ جے پڑھیاں سو تے پوری پڑھدا فرمایا پتراں نوں آ لین دے جس لے امام غزالی آئے تو ماں نے آکھیا کہ امام غزالی پترا اے کی کیتا ہی بھرا دے پیچھے فرمایا امی میں نماز پڑھدا پیا سی پہلی رکعت بھی پڑھی ہے دوسری بھی پڑھی ہے تیسری واسطے جس لے کھلوتے نے نا تو میرے بھائی دا دھیان جڑا ہے باہر گھوڑیاں وال ہو گیا کہ پتہ نہیں انہوں نے میں چارہ پایا کہ کوئی نہ پایا تے ماں جی جس لے میرے بھائی دی توجہ ہٹی ہے تے میں اوویں جناب جڑا سلام پھیریا تے میں پیچھے اپنی نیت لئیے تے پھر ماں بھی امام غزالی دی سی جی ساڈی ماں مانگو تے نہیں نا تے غزالی دا متھا چوم کے آپ نو آخدے نے غزالی جے تیرا بھرا نماز دے وچ گھوڑیاں مگر ٹریا رہیا تے تو کیڑا نماز وچ رہیا ہے او بول تے چھڑو نا پترا جی او گھوڑیاں دے مگر رہیا ہے تے تو کیڑا نماز وچ رہیا ہے تو بھی تے مگر ہی رہیا ہے نا اس واسطے ساڈی نماز او نہیں جڑی نماز اسی پڑھنا چاہنے ہیں تے پڑھی نہیں جاندی کچھ ساڈا اپنا بھی تے خیال ہے نا کچھ ساڈی اپنی بھی تے سوچ تے اپنی بھی جناب کوشش ہونی چاہیے اللہ فرماندا ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما جڑے میرے ہوندے نے نا میرے تے جس لے میرے گھر آ جاندے نے پھر انہاں نوں دنیا دی کوئی خبر نہیں ہوندی کوئی دنیا دی پرواہ نہیں ہوندی اللہ دے بندے
بڑا گناہگار تے بڑا سیاکار تے بڑا خطا کار ہے. جس لے رب دے گھر آ جائے نا اپنی ساریاں آرزواں پیچھے چھڈ کے اللہ دے گھر آ کے عبادت کریا کر. تیرے دل دے اندر بس اللہ دی یاد ہوے یا سونے پاک رسول دی یاد ہوے. تیسرا تصور نہ ہوے. سانو خیال جی زیادہ آندے نے دی نماز دی حالت اندر آندے. اسی جے بولنے ہیں زیادہ تے اے علماء نے لکھیا مسئلہ. نماز اندر بولنا یا وسوسے دی علامت ہے تے یا بندے دی طہارت ٹھیک نہیں. اے میری گل یاد رکھیا جی. اجڑ تساں نماز پڑھدے ہو نا نماز دے اندر بھول جانا ایک وسوسے دی علامت ہے. ایمان کمزور ہے. اور دوسری علامت ہے کہ تہاڈا وضو تہاڈی طہارت ٹھیک نہیں. جب تک بندے دی طہارت ٹھیک نہ ہوے گی بندہ نماز دے اندر بھولے گا. امام صاحب جڑے نے او نماز دے اندر جماعت دے دوران بھول جان گے. اون دی وجہ اے وے کہ دوران جماعت جڑا مقتدی آ کے کھلوتا ہے اون دی طہارت دی وجہ تو اے سارا مسئلہ بن گیا ہے. ہن خود ایمانداری دے نال دس ساڈی جناب ساڈا وضو انج دا ہے ساڈی نماز انج دی ہے ساڈے سجدے انج دے نے. ایک رکعت اندر سانو نہیں پتہ لگدا کہ سجدہ ایک کیتا یا دو کیتے نے. اساں چار نیتیاں ہون تے کو نہیں پتہ لگدا دو پڑھ لیاں نے یا ترائے پڑھ لیاں نے. مر اسی آنے یا جناب اسی دے بڑے نمازی نہ جھلیا. اے نماز او سمجھ کے پڑھ کے اس نماز نو اللہ نے تحفہ دیتا اپنے محبوب نو. محبوب نے تحفہ دیتا ہے اپنی امت نو. تے جڑا تحفہ ہوے لوگ بڑا سنبھال کے رکھدے نے. تے اے جڑی نماز تحفہ ہے نا اے دنیا دار دا نہیں ہے پروردگار دا تحفہ ہے. ایک اللہ تحفہ ہے جی اللہ وحدہ لا شریک دا. مینوں کوئی بندہ کوئی چیز دے دے نا گفٹ دے طور تے یا میں کسی نو دے دیاں تو میرے خیال دے مطابق اس نو بڑے اچھے طریقے نال سنوار کے بندہ رکھدا ہے سنبھال کے رکھدا ہے بڑا اوندا خیال رکھدا ہے کہ یار میرے سجن نے دتی ہے. تے اللہ نے جڑی نماز دتی ہے محبوب نو بولو سبحان اللہ. وہ ساڈی کیسی نماز ہے. میں تے اکثر آکھدا ہوندا وا کہ اسی بڑے چلے جائے بندے تے بھولے جائیں اساں صف دے وچ کھلوتے ہوئیے نا تے سانو اینا پتہ لگ جاندا ہے کہ جڑا تیسری جگہ تے آ کے بندہ کھلوتا ہے وہ کون ہے. توجہ ہے. یہ ساڈی نماز ہے. کچھ اپنی نماز دے بارے بھی تے سوچنا چاہیے نا. اسی انج دے ہاں ساڈا اتنا تقوی ہے کہ اساں کھڑے ہو گئے نا صف دے اندر تے تیسری جگہ تے جڑا آ کے بندہ کھلو گیا ہے سانو اینا پتہ ہے کہ وہ دوجی رکعت چا ملے ہے کہ تیسری چ ملے ہے. کاش کدی اونج نماز پڑھیے جی میں مولا علی نے پڑھی ہے. اللہ اکبر کبیرہ. آپ دی پنڈلی دے اوتے تیر لگ گیا نا تو آپ نو بڑا درد محسوس ہویا. تیر کافی ماس دے اندر پوست ہو گیا سی تو صحابہ پاک کھچن دی کوشش کردے نے تے آپ نو تکلیف ہوندی ہے درد آپ نو ہوندا ہے. حضرت علی پاک نے فرمایا کہ میں نماز دی حالت اندر کھڑا ہونا وا تے تسی میرے جسم دے وچوں اس تیر نو باہر نکال لیا جی. جس لئے آپ قیام دی حالت اندر سان تے انہوں نے تیر نو جسم دے وچوں باہر نکالیا تے آپ نے سی تک نہ کیتی. کسی پوچھا جناب پہلا تے بڑی درد پئی ہوندی سی تے ہن تے بڑے خاموش ہو کے تانوں پتہ ہی نہیں لگیا. آپ نے فرمایا درد کیویں مینوں ہوے میں اون دی بارگاہ وچ کھلوتا سا. بولو سبحان اللہ. کدی کدی یہ ہو جیاں گلاں تے بھی بولیا کرو سبحان اللہ. فرمایا کہ مینوں درد کیویں ہوے کہ میں اس دی بارگاہ دے اندر کھلوتا سا. بندہ کٹیا جاوے اوف تک نہ کرے جے کسے وڈیرے دے سامنے کھلوتا ہوے تے ایم پی اے ایم این اے دے سامنے چلو کوئی ماڑا جیا بندہ تگڑا جیا بندہ بٹ صاحب دے سامنے بھی کھلو جاوے تے وڈیا جاوے گا بولے دا نہیں. ہن پتہ ہے کہ ماڑی جی وردی ہے انہاں کول تے ڈارے. ہاں جس بندے کول وردی ہوے بندہ کٹیا جاندا ہے وڈیا جاندا ہے نہیں بولدا کدھر بھی ادبی نہ ہوے. او جھلیا تو کہو جیا مسلمان ہے اللہ دے گھر آ کے بھی تو بھولدا رہنا ہے تے تینوں اس گل دا پتہ نہیں لگدا. جماعت دے اندر تینوں پتہ لگ جاندا کہ چوتھی جگہ تے کیڑا بندہ آگے کھلوتا ہے پنجویں جگہ تے کیڑا بندہ آگے کھلوتا ہے. نا سجدہ اس حالت نال کر کہ میں اللہ نو ویندا پیا واں یا خدا تے مینوں ویندا پیا ہے. نا اساں اس چیز وال تے ساڈا خیال ہی کوئی نہیں نا ساڈی سوچ ہی کوئی نہیں ساڈی فکر ہی کوئی نہیں. وہ گل سمجھ لگدی پئی ہے نہیں. یہ تقریر صحیح بھی ہوندی ہے نا
ਇਹੋ ਜੀ ਤਕਰੀਰ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਏ ਕਿਉਂਕਿ ਨਾਰਿਆਂ ਵਾਲੀਆਂ ਤੇ ਤਕਰੀਰਾਂ ਅੱਗੇ ਬੜੀਆਂ ਹੋ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਕਿ ਥੋੜੀ ਜੀ ਨਮਾਜ਼ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਵੀ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਉਧਰ ਸੋ ਤਕਰੀਰ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ برادران اسلام حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ آپ آخدے نے کہ میرے کول دو ہی طریقے نے اللہ نو ویکھن دا تے اللہ دے نال گل کرن دا دو ہی میرے کول طریقے نے کدا تساں بھی سوچو سانو ہر طریقہ آیا یار نہیں طریقہ آیا کہ اللہ دے نال اساں ہم کلام کیویں ہونا ہے اللہ دے نال اساں گلاں کیویں کرنیاں نے پیارے علی تسی اللہ دے نال گلاں کر فرمایا ہاں کرنا وا ایک دن دے وچ پتہ نہیں کتنی میرا میں اللہ دے نال ہم کلام ہونا وا انہاں کہ جناب سانو تے نہیں کدی دسے آپ نے فرمایا علی نو قرآن دی تلاوت کردیاں نہیں جے ویکھیا جناب بڑی نہ ویکھیا تے فرمایا اے قرآن کیندا ہے اے کلام کیندا ہے اکھے اللہ دا فرمایا میں اللہ دا کلام پڑھنا وا میں اللہ دی گل پڑھنا وا تے اللہ دی گل پڑھ کے جس لے اتا دھیان کرنا نا اللہ فرماندا ہے علی سمجھ نہیں لگدی تے میں سمجھا دیاں او یار بولو سبحان اللہ فرمایا تے جلے میرا چوکھا دل کر پوندا میں اللہ نو ویکھاں اللہ جسم تو پا کے ہاتھ تو پا کے زبان تو پا کے کنا تو پا کے اکھاں تو پا کے اس دا کوئی وجود نہیں اللہ سنگیا نہیں جاندا چکھیا نہیں جاندا ان دی سمیل نہیں ہے او ذہن دے اندر نہیں آندا گمان دے اندر نہیں آندا تصور دے اندر نہیں آندا یا علی یہ تساں اللہ نو ویکھنا ہوے تے فرمایا اکو ہی حل ہے میں اپنا سر سجدے وچ رکھ لینا وا ہائے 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 او وڈیریاں دے ڈیرے تے جا کے حکے پکھان والے انہاں دیو ایک من دو من سانو دانے دا لب جاسی تے اسی وڈیریاں نو راضی کرنے آ انہاں نو راضی کرن دا طریقہ آیا ہے رب نو راضی کرن دا کیوں نہیں طریقہ آیا کداں اسی کران گے اللہ نو راضی کداں اسی اپنی آخرت بہتر کران گے نماز ایسا ایک تحفہ ہے اللہ دی طرفوں مومنین واسطے اور محبت والی گل ہے میں تے اس چیز نو اپنی مرضی دے نال سمجھنا نہ کہ اپنے عشق مستی دے نال سمجھنا وا نماز ایک ایسی عبادت ہے کہ اس نماز نو میرے نبی نے ادا کیتا ہے اللہ اکبر کبیرہ کسے دا کوئی طریقہ عمل اچھا لگ جاوے نا اے تساں ویکھ دیو اج کل تے جدید دور آ گیا نا جی کوئی بچہ اب کسی اور طریقے دے وال کٹاوے تے اسی ویکھ کے آنے سلطانی صاحب او منڈے وال صحیح کٹائے سی اسی اپنے بچیاں دے وی اونج دی کٹوانے نے فلانے جی گڈی لئیے کیڑے ماڈل دی اساں جی اس ماڈل دی لانی ہے فلانے جی بچے نے یا موبائل لیا اساں جی اس ماڈل دا موبائل لانا ہے کبھی اس چیز دے خیال نہیں کیتا چلیے یار جا کے نماز پڑھیے ساڈے نبی نے ادا کیتی ہے ہائے ہائے جا کے نماز پڑھیے اس نماز واسطے آقا حسین نے سب کچھ قربان کیتا ہے اور سیخ اتے مکھن جماؤنا بڑا ڈاڈا یوکھا کام ہے بچڑے دے کے یار بناونا اے سخی حسین دا کام ہے عشق کردا ہے اپنی مرضی دے کام نہ راہ ویکھدا نہ قرا ویکھدا جتھے چاہے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا ویکھدا سانو کی لگے نماز دے نال سانو کی لگے قرآن دے نال سانو کی لگے اذان دے نال سانو کی لگے کلمے دے نال ساڈا ایندے اوتے خرچ ہی کچھ نہیں ہویا جنہاں نے نماز واسطے سارا کچھ قربان کیتا کدی انہاں کول پوچھ نماز کیا ہے جنہاں نے قرآن واسطے سارا کچھ قربان کیتا کدی انہاں کول پوچھ قرآن دی تلاوت کیا ہے جنہاں نے اذاناں لئی سارا کچھ قربان کیتا کدی انہاں کول پوچھ اذاناں دی اہمیت کیا ہے اوے مسلماناں تو کہندا مسلمان ہے او لوگ فوتگی دے اکٹھے ہو جاندے نے لوگ میلیاں دے اکٹھے ہو جاندے نے لوگ تماشبین دے کٹھے ہو جاندے نے لوگ محفلاں دے کٹھے ہو جاندے نے لوگ جنازیاں دے کٹھے ہو جاندے نے اسی انج دے مسلمان اذان ہوندی پئی ہوے اساں کدی مسجد اندر کٹھے نہیں ہوئے اذان ہوندی پئی ہوے جماعت دا ٹائم گزردا پیا ہوے کدی بھی مسلمان مساجد اندر نہیں آئے گا اوے پھوڑی دے اوتے 200 بندہ بیٹھ کے بیان کرے گا اذان سن کے مساجد اندر کو نہیں آئے گا ایک اعلان سن کے سارا پنڈ قبرستان چلا جائے گا نال دی مسجد اندر کوئی بندہ نہیں آئے گا اسی انج دے مسلمان رب کعبہ دی قسم ہے ساڈی پہچان جنازے نال نہیں ہونی نماز نال ہونی ہے توجہ ہے آپ احباب جنازہ نام ہی پڑھیا تے گزارا ہو جاسی جنازہ اساں نے نام ہی پڑھیا میں آکھدا پیا وا میں فتوا دے رہا تانوں تسی نہ کسے دا جنازہ پڑھیا جے شریعت دے حوالے نال تواڈے کوئی کفر دا فتوا نہیں نماز نہ پڑھو گے تو تواڈے تے فتوا ہے
حضور غوث پاک دنیا تو طالبین دے اندر بھی لکھیا ہے، امام شافعی نے بھی لکھیا ہے، کافر تے مسلمان دے اندر فرق ہے تے نماز دا ہے۔ انہاں تو اس قدر تک لکھیا کہ بے نمازی نو مسلماناں دے قبرستان دے اندر دفن نہ کرو۔ تسی خود اندازہ لاؤ، مڑ تسی آکھو کہ کیندی تساں گل کر چھڈی ہے، یہ گل میں سچی کردا پیا ہاں۔ میری سرکار نے فرمایا جی مینوں انہاں بچیاں دا تے عورتاں دا نانا حیا ہوندا تے میں بلال نو آکھدا کہ بلال اذان پڑھ، تے میں مدینے دی گلیاں چ ویکھدا کیڑا اندر تے کیڑا باہر ہے، جڑے نماز واسطے نہ آوندے میں محمد انہاں دے گھر جلا دیندا۔ اس تو تے اور کیڑی وڈی گل ہے کہ یار اساں نے محبوب دا کلمہ پڑھیا ہے تے لگ اسی لوگاں دے پیچھے کی دنیا دے گئے ہیں، یورپ امریکہ دے پیچھے ٹر پئے ہیں۔ کیا اساں محبوب دا کلمہ پڑھ کے کدی نماز پڑھی ہوے تے دسو مینوں؟ کسے نو آکھی نے نماز اب میں اثر دی اذان پڑھی ہے تے دو تین بندے سی سان جماعت ٹائم کول تے ایتھے ایک دو بندے کھلوتے سی تے میں انہاں دا نام نہیں لیندا، انہاں نے میں کہیا آج نماز پڑھ لئیے، اوہ جی ساڈے کپڑے ٹھیک نہیں اسی آئے، یہ اسی مسلمان ہیں جی ساڈی طہارت ٹھیک نہیں تے بھائی کیا فائدہ مسلماناں دا؟ تیرے کپڑیاں دا رولا نہیں، تیری نیت ٹھیک نہیں، تیرا اندر ٹھیک نہیں، اندر تیرے کوڑے، اندر تیرے غلادت ہے۔ کاش کدی ساڈا اندر، میں اکثر آکھنا ہوندا وا خدا واسطے اللہ دیو بندیو جویں اپنے ظاہر نو صاف کر دیو کدی باطن نو صاف کر کے ویکھو۔ اتلی اتلی خیر صلاح ایتھوں صاف ہو گئے تسی تے بیڑے پار ہو جا سن۔ ہاں اکو بس گل کرنا چاہنا، 31 اکتوبر آ جڑا پرسوں لگے ہے ایک بڑا خاص دن سی، خاص دن سی یہ نام تے تساں سنیا ہونا لیکن میں اگے چل کے وضاحت کراں گا، اور اس جنے دی میں بس گل کرنا چاہنا وا کیونکہ میں موضوع تے بڑا بنا کے ذہن لے کے آیا سی، لیکن میں کہ چلو نماز جڑی ہے اس دا بھی پیغام ضروری ہے، تقریراں تے اگے ہوندیاں رہندیاں نے اور انشاءاللہ اللہ چاہے گا تے کرتے رہاں گے، لیکن بس ایکو گل کرنا چاہنا 1366 ہجری ذیقات دا مہینہ سی، 4 دسمبر 1908 دے اندر کوچا چابک لاہور دے نال ایک پنڈ ہے سوارا، اوتھے اے جنا پیدا ہویا ہے، بولو سبحان اللہ۔ دو بھائی سان، پہلے دا نام سی محمد امین، دوسرے دا نام سی علم الدین۔ میں تے میں دعا کر لینے تقریر تے ہو گئی ہے، ہاں جی میں تھک کے بیٹھے ہو، میں تے پتہ ہے میں خبریں نماز دی بات تبلیغ کر بیٹھا تھا رنج ہو گئے ہو نہ پڑھے آ جے سبحان اللہ تے کہہ چھڑے، اب ویکھیا جی ہن نہ بولے نے سبحان اللہ، یعنی نماز تو غصہ کر گئے، غصہ کر گئے۔ ہائے ہائے پڑھیا کرو یار نماز، میری سرکار نے فرمایا ہے کہ نماز جڑی ہے میری آنکھاں دی ٹھنڈک ہے، بولو سبحان اللہ۔ آسا پکھے چلائے نے نا ٹھنڈک محسوس ہو رہی ہے نا، اے سی چلانے یا ٹھنڈک محسوس ہوندی ہے، پنکھے چلانے یا ٹھنڈک محسوس ہوندی ہے، تو صحیح فرماندے نے کہ جامعہ مسجد عائشہ دے اندر جتنا بھی تو گناہگار ہے نا اوتھے تو جا کے اگر نماز پڑھیں گا نا سر جھکائیں گا نا تیری نماز اس کلونی والی مسجد اندر پڑھنا تے مصطفیٰ نو مزار وچ ٹھنڈک پہنچنا، ہائے ہائے کدی اس چیز نو سامنے رکھ کے یار نماز پڑھ کہ میری سرکار نے نماز ادا کی تھی، اللہ نے جڑا تحفہ محبوب نو دیتا سی وہ محبوب نے امت جوان چھڑیا ہے، اللہ اکبر کبیرہ۔ آپ دے والد دا نام سی طالمان، درخان سان پیشے دے حوالے نہ، علم الدین آپ دا بچپنا اتنا حسین سی جویں ساڈے بچے بڑے شرارتی ہوندے نے، بچپن دے اندر ہی حضور دی نعت پڑھن دا شوق سی، تھوڑا جا اونچی بولو سبحان اللہ۔ آپ 1928 دے اندر لاہور نو چھوڑیا تے کوہاٹ شہر چلے گئے، آپ دا اس لئے بچپنا ہی سی، حضرت علم الدین دا والد آپ نو اپنے کام دے نال لے کے جاندے نے اندر باہر،
آپ دا جڑا بھائی ہے محمد امین، آپ نے انہاں دے کولوں کام سکھیا درخانہ دا. جس لئے تھوڑی جی ہوش سنبھالی تو بھائی نے اپنے والد دے مشورے دے نال دلی بھیج دیتا کہ جاؤ تسی جا کے تعلیم حاصل کرو دنیا دی. قرآن پاک بچپن دے اندر پڑھیا لیکن سارا مکمل نہ پڑھ سکے، جس لئے آپ دلی چلے گئے دنیا دی تعلیم حاصل کرنے واسطے. ادھر لاہور دے اندر ایک بے ایمان راجپال کھتری، اس نے ایک کتاب لکھی جڑی میں نام نہیں لینا چاہتا. اس دے اندر اس نے آقا پاک دی بڑی گستاخی کی تھی. لوگوں نے بڑے جلسے بڑے جلوس جڑے نے وہ کڈے. اس نو 6 مہینے دی سزا بھی ہوئی راجپال نو. اور علماء نے لکھیا ہے کہ جس دلیپ سنگھ مسیح جڑا ہے نا اس ویلے دا انہیں راجپال دی سزا ختم کر کے نا 6 مہینیاں دی پہلے اس نو رہا کر دیتا. پھر مسلمانہ نے جلسے جلوس بھی کڈے اور جنہ نے حضور دی نموس واسطے جلسے کڈے سن انہاں دے دفعہ 144 لا دیتی گئی. بٹ سب جان دے نے دفعہ 144 اجے بھی علماء تے لگ دی ہے جڑا کو دین دے بارے گل کردا ہے. توجہ فرمایا جے بے غازی المدین شہید ایک دن جناب دلی دے بازار دے وچوں واپس پیا ہوندا اے تے ہر پاسے جناب شور پیا ہویا ہے. مسلمان جڑے نے جناب او جلسے جلوس کردے پے میرے آقا دی نموس واسطے حضور دی عزت واسطے. جناب مسلمان جننے جو گائے او جناب جلسے پیا کردا اے. جس لے دلی دے بازار دے کولوں گزرن لگے ویکھیا کی ایک مولوی صاحب بیان کردے پے میرے نبی دی عزت دے بارے. اوے مسلمانوں ہوش دے ناخن لو بے ایمان جڑے نے انہاں نے میرے آقا دی عزت حملہ شروع کر دیتا ہے. اے غازی علم دین جیڑا ہے انہیں جناب اتھے رکیا رک کے سننے لگ پیا اے گلاں کی پیا کردا ہے. جس لے جناب مولانا دی گل سن کے غازی گھر واپس آیا ہے. حضرت غازی علم دین دا ایک ڈاڈا یار ہے جن دا نام شیدا ہے. او بوں ڈاڈا یار بس اکو گل کر کے میں چھوڑ دینا ہے. توجہ فرمایا جے جڑی 31 اکتوبر گزری ہے بڑی عام ہے. اے ساڈا جڑا نوجوان طبقہ ہے انہاں نو اس گل دا پتہ کوئی نہیں. اگر تاریخ نو جناب اے پسند کرن تے انہاں نو چیزاں دا پتہ ہونا چاہیدا ہے. اس 31 دی وجہ تو میں اپنا سارا موضوع چینج کیتا ہے. غور کریا جے اے جناب غازی علم دین شہید آندے نے. میں جس لے جناب مولوی دی گل سنی تے میں گھر آ گیا. اے میرا ڈاڈا یار جندا نام شیدا ہے اون دے نال میری گل بات اجے نہیں ہوئی. میں اپنے گھر آیا پہلی رات نو آ کے میں جس لے اپنے گھر ستا وا میں خواب وچ کی ویکھیا اے ایک نورانی چہرے والا آیا اے ایک سونی شکل والا آیا اے. اس مینوں آ کے آکھیا علم دین پڑھائیاں چھڑ دے لاہور آ جا تینوں نبی پسند کر لیا ہے. توجہ فرمایا جے ذرا. پہلا دن گزریا علم دین آندا ہے میں جناب دماغ دے اندر گل سوچی کوئی نہ سمجھیا میرا اپنا وہم ہوئے گا. دوسرا دن گزریا رات نو ستا جناب میں ویکھیا کی پھر میری خواب دے اندر پھر اشارہ ہویا سونی شکل والا آیا سونے چہرے والا آیا. بینو یا کے آندے نے علم دین اٹھ پئے چل لاہور چلا جا تینوں میرے نبی نے پسند کر لیا ہے. علم دین آندا میں جناب مڑ گل کوئی نہ غوری میں توجہ کوئی نہ کیتی. تیسرا دن ہی آیا ترائے ویرا مینوں خواباں آئیاں. غازی علم دین آندا میں بڑا حیران تے پریشان ہو گیا. میں جناب تیسرے دن تو بعد چلدا اپنے یار شیدے دے کول آیا اون دے نال میں جا کے ساری گل کیتی. توجہ کرے آجے علم دین آندا شیدیا اج 3 دن ہو گئے نے یارا مینوں نیندر کوئی نہیں پئی آوندی. مینوں خواب دے اندر انج دیاں گلاں دا اشارہ ہوندا ہے. شیدے دے جسم تے کب کبھی تاری ہو گئی اون دی ہا نکلی رو کے آندا علم دین 3 دن ہو گئے نے جیڑا خواب تو پیا وینا ہے او ممی پیا وینا وا.
او خواب ممی ویندا پیاں وا مینوں بھی بشارت ہوئی ہے آ جا تمہیں لاہور ہن دوویں یار نے تے دوویں ہن اکھ لگ پیا کہ جاوے کون بولے آج سبحان اللہ اس تو پہلے ایک عاشق ہویا ہے جس کا نام ہے خدا بخش رحمت اللہ تعالی علیہ اینا نے راجپال دے اوتے پہلا حملہ کیتا سی اور راجپال بچ گیا سی اے خدا بخش نو 7 سال قید ہوئی سی پھر افغانستان دا ایک غازی ہے جس کا نام ہے غازی عبدالعزیز انہوں نے پھر لاہور آ کے راجپال دی جگہ تے کسے ہور بندے دا قتل کر دیتا راجپال سمجھ کے اور اس غازی عبدالعزیز نو 14 سال دی سزا ہوئی سی اے تیسرا جڑا مجاہد غازی المدین ہے دب کے سبحان اللہ توجہ فرمایا جو دوویں آپس دے اندر گلاں کرن لگ پئے نے ہن جاوے کون شیدا آندا میں جانا ہے علم دینا دا میں جانا ہے اما نوں بھی پتا کوئی نہیں چاچے دی دھی دے نال منگنی ہوئی ہے چڑھدی جوانی علم دین دی غور کرے آجے ہن دوویں یار آپس دے اندر گلاں کرن لگ پئے ایک آندا میں جانا ہے دوجا آندا میں جانا ہے علم دین آندے نے چل انج کر پرچیاں پا لینے آ اپنا نام بھی لکھ دے میرا بھی لکھ جندہ نام نکل آیا او حضور دی عزت واسطے اپنی جان دے وے گا غور کرے آجے عاشقو جلے جناب دعا دا نام لکھیا گیا ہے پرچی جس لے چاہیے نا علم دین دا آیا ہے نا کندہ آیا بولو نام علم دین دا آیا غازی علم دین شہید نے جس لے جناب او سارا کچھ پوچھیا پوچھن تو بعد پتہ چلیا اے لاہور ہسپتال نارکلی بازار جیڑا ہے اس دے نال اس دے نزدیک جیڑا ہے میدار قطب الدین بیگ دا ہے اون دے نال اے جناب راجپال دی دکان ہوندی آئی جتھے اے بے ایمان بیندا سی گل توجہ دے نال سنیا جے غازی علم دین پیدا تے پنجاب لاہور دے اندر ہویا لیکن کوہاڑ چلے گئے جلے چڑھدی جوانی اولے جناب علم دین آیا کسے نو دسیا کوئی نہیں کسے دے نال گل کیتی کوئی نہیں جس لے لاہور آ گئے آپ نقل و حرکت غور کر دینے ویندے نے او بیمان جیڑا ہے ان دے نال جناب گارڈ نے ان دی حفاظت کرن والے نے ایک وچ ٹائم ایسا آوندا ہے جلے او کلا ہوندا ہے کھانے دی واری آوندی غازی علم دین نے اپنے کان وین لے اپنی کناں دے اندر بندے پا لے اپنی ہتھاں دے اندر جناب کڑیاں پا لیاں انہاں دا شکل اختیار کر لئی کیونکہ بے ایمان آئے بڑا ڈاڈا پیرا سی دو ویرا اگے حملہ ہو چکیا آیا غازی نے لاہور دے بازار وچوں ایک چھرا خریدیا ہے جنوں اچھے طریقے دے نال لایا ہے اپنی عزت واسطے نہیں نکلیاں جندہ کلمہ پڑھنے اس محبوب دی عزت آستے نکلے آجے اوے میں توانو دسنا نوجوانو میرے نبی دا کلمہ پڑھے نہ لیو تسی گھران دے اندر مفوض ہو حضور دا صدقہ تو ہاڑی اولاد مفوض ہے حضور دا صدقہ نمک حرامی نہ کریا کرو جس لے میرے نبی دی عزت دی واری آ جاوے اولے دھیاں پتر نہ ویکھیا کرو اولے خالی مولوی نہ ویکھیا کرو اولے جماعت تنظیم نہ ویکھیا کرو بس میرے نبی دا نام ویکھ کے لڑ جائے او جذبہ پیدا کرے جڑا حضرت عمر پاک نے کیتا ہے حضرت عمر دے سکے مامے نے ایک میرے نبی دی شان اندر گستاخی کی تھی عمر پاک تلوار مار کے ٹوٹے کر کے دسیا لوگ جڑا عاشق یار دائے ہوئے اور مڑ یار دے گیلے نہیں سندا جان دے چھوڑ دائے اپنا ایمان اپنے نبی تو قربان کر دیندا جے انہوں کسے دے نال پرواہ نہیں انہوں کسے دے نال غرض نہیں اوے تسی جوانیاں مانو اوے صدا میرے نبی دے غلام رو تو ہاڑیاں صد جوانیاں جیڑیاں نے اگر جے
کامیابی دی سیڑھی تے پہنچنیاں چاہدیاں نے تے میرے نبی دے نال وفاداری کرو. او جڑا غازی عبد العزیز او بھی تے ایک جوان آیا, او جڑا غازی خدا بخشے او بھی تے جوان آیا, او جڑا غازی عامر شیمائے او بھی تے جوان آیا, او جڑا غازی ممتاز قادری ہے او بھی تے جوان آیا, جڑا غازی علم دین اے بھی تے جوان آیا. ساڈیاں جڑیاں جوانیاں نے او کمپیوٹر وچ گزر چلیاں نے, حضور دی عزت دا کوئی پرواہ نہیں. ساڈیاں جڑیاں جوانیاں نے او موبائلاں دے اندر جاندیاں پیاں نے, نبی دی عزت دا کوئی پتہ نہیں. ساڈیاں جڑیاں جوانیاں نے او دنیا داری دے اندر جاندیاں پیاں نے, سانو حضور دی عزت دا کوئی پتہ نہیں. تینوں اجے بھی اس گل دی سمجھ نہیں لگی. میرے پیر حسین نے جڑا جوان پتر قربان کیتا ہے اپنے لئی نہیں اپنے نبی لئی کیتا ہے, اپنے نانے لئی کیتا ہے. وہ نانا بھی ہے میرا نبی, حضرت حسین دا نبی بھی ہے, میرا نبی رسول بھی ہے. حسین بڑی شان دا مالک ہے, حسین بڑے مقام دا مالک ہے. اے جڑا سادات گھرانہ ہے اتنی شان دا ہو کے بھی انہوں نے اپنا کلمہ نہیں پڑھیا, انہوں نے میرے نبی دا کلمہ پڑھیا ہے. حضرت ابو بکر صدیق تو لے کے اج دی گھڑی تکن جڑا وفادار سنی ہے انہیں جس لے بھی غیرت کھا دی ہے میرے نبی دے نام تے کھا دی ہے, جس لے بھی پیرا دیتا ہے میرے حضور دی عزت پیرا دیتا ہے. اوے مسلمانوں ساڈے ہاتھ بھی ہیں نے ساڈے پیر بھی ہیں نے پھر بھی اسی آپا ہے جو گئے یا ساڈے نالوں او بابا خادم چنگا ہے جڑا میرے نبی دی عزت وچ جان دے گیا ہے. او ساڈے نالوں او بابا غیرت مند چنگا ہے جنیاں لتاں کوئی نائیاں انہیں دسیا ہے. مسلمانوں میں معذور ضرور ہاں لیکن غدار نہیں, میں وفادار ہاں. میں لوگاں دسنا چاہنا وا جس لے میرے نبی دی عزت دی واری آ جاوے اولے یورپ پیچھے رہ جاندا ہے, اولے فرانس پیچھے رہ جاندا ہے, اولے امریکہ پیچھے رہ جاندا ہے. اے دنیا دے کتے پیچھے رہ جاندے نے. اوے ساڈے واسطے وہ بندہ قابل احترام ہے جیڑا اندروں بھی نبی دا ہے جیڑا باہروں بھی نبی دا ہے. اللہ اکبر کبیر. غازی الدین شہید آخر نے کہ میں جس لئے وہ اندر سے نہ کلا مختصر کرنے یا تو میں اندر داخل ہویا راجپال کھدری جڑا ہے کرسی تے بیٹھا سی. آپ آخر نے کہ میں انہوں آکھیا ہو بے ایمانا اجے بھی وقت ہے ہی توبہ کر جا. اس آکھیا تو کون ہے مینوں آکھن والا, مینوں کوئی نہیں بندہ کو جاگ سکدا, میری بڑی جڑے نے منن والے تے میرے دائیں بائیں میری حفاظت کرن والے تے مڑ عاشق نو کون بندہ ڈکے. بولو سبحان اللہ. آپ نے چھرا کڈیا ماریا سیدھا اندے پیٹ دے اندر اندی آنتھڑیاں باہر آ گئیاں. وہ کرسی تے بیٹھا سی زمین تے ڈگ پیا منہ پرنے. تے غازی جس لے جناب چھرا مارے آئے نسیا نہیں, چاند قدم پیچھے ہٹے تے کھلو گئے. دل وچ خیال کیتا غازی اگے جناب دنیا نے حملہ کیتا ہے تے بچ گیا ہے, بلا نیڑے ہو کے ویکھ مر گیا کہ جیوندا ہے. تھوڑا جا اچھی سبحان اللہ. اینو عاشقاں دے نہیں جڑا میدان چھڑ کے نہ جائے غور کرے آجے. جس لئے آپ اگے ہوئے نا جناب پیر ماریا انہوں ٹھڈا ماریا او دی جان ہوندی نکل گئی سی. تے جس نے جناب غازی باہر نکلے آئے جسم دے اوتے خون
ہتھاں دے اتے اس بے ایمان دا ناپاک خون جناب انگریز حکومت نے آ کے آپ نو گرفتار کر لیا غازی نسیا کوئی نہیں غازی بھجیا کو نہیں آپ نے فرمایا ٹھہر جو ذرا مینوں پاک صاف ہو لین دیو اے جڑا بے ایمان دا خون میرے جسم تے لگیا ہے میں ذرا اس نو جناب صاف کر لواں توجہ دے نال جملہ سنیا جے جس لے غازی جناب عدالت دے اندر پیش ہو گیا ہے جڑا جناب جج آیا او ساکھیا غازی دس تو اے قتل کیوں کیتا ہے آپ نے فرمایا میری ایندی دشمنی کوئی نائی میرے نبی نو نہیں سی مندا میری اندی دشمنی کوئی نائی میرا اندہ جناب ویر کوئی نایا میرا اندہ سانجا بننا کوئی نایا اے میرا جناب پانی چوری کوئی نایا کردہ اسی مر گئے وہ جناب لڑ لڑ کے اس گل تو ساڑی وٹ تو کیوں لگیاں ہیں پانی کیوں چوری کر لے آئی ایتھے جناب گل نہیں کچھ ہو گئیاں جس لے جناب او جڑا سپری ڈنڈ آیا جڑا جناب جج آیا او ساکھیا غازی علم دین تو توہین عدالت کیتا ہے اے میں جملے پڑھے جناب مینوں تے بڑی چاسائی تو ہڈا پتہ نہیں انہیں جناب جج نے آکھیا علم دین تو جناب توہین دی عدالت تو توہین عدالت کیتی ہے علم دین نے آکھیا دس کی آکھیا او ساکھیا میں آندا پیاں وا تو عدالت دی توہین کیتی ہے توہین عدالت کیتی ہے اس وجہ تو تینوں سزا دینی ہے علم دین ہس کے آندا ہے اوے دنیا دیا کتیاں تینوں توہین عدالت نظر آیا ہے تینوں توہین رسالت نظر کیوں نہیں آیا تینوں توہین عدالت نظر آیا ہے تینوں توہین رسالت نظر کیوں نہیں آیا میں جان دین لئی تیار ہاں اگر مینوں اپنی جان دا ہوندا تے میں کدی بھی بے ایمان نو نہ وڑدا مینوں اپنی جان دی پرواہ نہیں مینوں میرے نبی دی پرواہ ہے تو سنا سزا تے ساڈے بارے اللہ دا قرآن کہہ رہا ہے ولا تقول لمن يقتل فی سبیل اللہ اموات اللہ آندا ہے خوشی خوشی میرے یار تو اپنی جان وار دے لوکی تینوں مردہ یا کھڑیں گے خدا اعلان کردہ ہے جن نے اپنی جان میرے یار تو واری ہے او آج بھی زندہ ہے او کل بھی زندہ ہے او آج بھی زندہ ہے وہ کل بھی زندہ ہے تا قیامت زندہ ہے مختصر کرنے ہیں جی آپ جیل دی اندر بھیج دیتا گیا اور غازی المدین آخر نے کہ میں قرآن نہیں سی پڑھیا تے لوگ جڑے جیل دے اندر قیدی سان نا او میرے کو لا کے مینوں آندے سی کہ المدین ذرا سورۃ یاسین تے سنا بولو سبحان اللہ یار ذرا سر آپ فرماندے نے کتب دے اندر میں پڑھیا آپ دی سیرت دے حوالے نال کہ جڑا بیمار ہو جاندا سی نا او غازی علمدین جس گھڑے وچ پانی پیندے آئے نا اس گھڑے وچ پانی پیندے سن تے اللہ شفا دیندا سی 1000 تو زیادہ ایک دن دے وچ حضور تے درود پڑھدے سن غازی علمدین شہید آپ آندے نے جناب ویلا قریب آ گیا لو جی تقریر بھی نیڑے آ گئی ہے بولو سبحان اللہ پوری تقریر دے وچ میرے خیال نال میں اج تک شعر کو نہیں پڑھیا ان کا ٹائم شعر دا نہیں رہ گیا تقریر ہی ہے جدی تسے سبحان اللہ بولیے ذرا توجہ فرمایا جے غازی آندے نے میں قریب جس لے جناب قریب آ گئی وقت قریب آ گیا تاریخ قریب آ گئی جڑی تاریخ سنا دیتی گئی تھی آپ آندے نے 22 مئی 1929 نو آپ نو سزائے موت ہوئی ہے 31 اکتوبر جمعرات دا دن سی میاں علی دی جیل دے وچ آپ نو اوتھے تختہ دار تے لٹکایا گیا
غازی علم دین شہید نو آپ آندے نے جناب پھانسی دو 3 دن پہلے ایک دن غازی آندا میں اپنی جیل دے اندر میں نماز پڑھدا پیا وا اے جملہ جنہاں نے اگے تقریر تھوڑی میری سن لئیے ہن سمجھو گے سنو گے تے تانوں پتہ لگ جائے گا غازی علم دین آندا جناب میری پھانسی دو 3 دن پہلا میں جیل دے اندر نماز پڑھدا پیا دوران نماز میں ویکھیا کی ایک نور میرے سامنے ظاہر ہویا ایک نورانی شکل آ گئی ہے جس لے میرے سامنے آئی تے مینوں آندی ہے غازی نماز نو چھڈیا تینوں نبی کول لے جاواں نماز چھڑ دے آ جڑے نفل پڑھدا پیا نفل چھڑ تینوں نبی کول لے جاواں جملہ غور نال سنیا جے غازی علم دین نے جس لے گل سنی آپ آندے نے اوے ذرا کھلوویں نا اگے بھی مینوں خواباں دے وچ ترائے ویراں آ کے ملیاں اے مینوں آکھی آئی غازی دلی چھڑ دے لاہور آ جا تینوں نبی پسند کر لیا اے اج ہی آنا آ تینوں نبی کول لے کے جاواں دس تے صحیح کون اگلے نے جواب دیتا غازی یہ پوچھنا چاہنا ہے تے غور نال سن لے میں حسنین دا پاپا میرا نام علی المرتضی ہے غازی آ میں تینوں لین آیا ہاں محبوب دی بارگاہ دے اندر چلیے غازی علم دین آندا ہے میں حضور دی بارگاہ دے اندر چلا گیا میں پڑھیا بھی ہے علماء کو سنیا بھی ہے ایندے اتے تحقیق بھی کیتی ہے رب کعبہ دی قسم غازی آندے نے میرے نبی دی کچہری لگی ہوئی ہے ابو بکر عمر عثمان سارے کول بیٹھے ہوئے نے میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے حضور فرماندے نے غازی ارایا میرے سینے نال لگ جا میری جان اتے پیرا دینا لیا میری عزت اتے اپنی جان قربان کرنا لیا آپ آہدے نے پہلی رات بھی ہوئی تو میں نو حضور دی زیارت ہوئی دوسری رات بھی ہوئی میں نو حضور دی زیارت ہوئی تیسری رات بھی ہوئی میں نو حضور دی زیارت ہوئی چوتھی جس لے رات آئی نا اگو صبح تختہ دار تے لٹکایا جانا سی تو آپ دا وزن میں کیتا گیا غازی علم دین شہید دا جڑے نے نا جنہاں نو سزا موت ہوندی ہے تے بدر جاندے نے انہاں دا وزن کردے نے تے جنوں موت دا پتہ لگ جائے فلانے دن میں مرنا ہے او تے شودا روٹی چھڑ دیندا ہے پانی چھڑ دیندا ہے او کمزور ہو جاندا ہے غازی آکھدا جویں جویں دن نیڑے پہ ہوندے سی میرا وزن وددا پیا سی مینوں تے چاہ سان بولو سبحان اللہ تانوں چاہ نہیں پر عاشقاں نوں چاہ نہیں جی جی آپ آندے نے جناب چوتھا دن آیا تے جڑا جیل دا دروگا سی اونے جناب کنڈی کھولی تے اندر آ گیا بابا مینوں آندا غازی اے چابی میرے ہاتھ دے اندر میں برو تالا ماریا اے 3 دن ہو گئے میں غور کردا پیا وا جس لے رات ہوندی اے تیری جناب کوٹھڑی جیڑی اے اون دے وچ چانن ہوندا اے اون دے وچ نور ہو جاندا اے عجیب جی خوشبو آوندی اے جناب تو مینوں نظر نہیں آوندا پہلا دن بھی میں تینوں ویکھیا اے دوجی رات بھی تیجی رات بھی سچی سچی دس کتھے جانا اے رہندے وچ جیل دے کوئی اور سوراخ تے نہیں بنایا ہویا باہر میں انہاں وا چابی میرے کولے گل کر حضرت غازی علم دین آندے نے بابا میں آپ نہیں جاندا جنوں دنیا مشکل کشا آندی اے او لے جاندا اے اللہ اکبر فرمایا کہ میں آپ نہیں جاندا او محبوب مینوں لے جاندے نے تھوڑا جا اور مختصر کرنے آ جناب غازی علم دین آکھدا ہے جس لے مینوں تختہ دار تے لٹکایا گیا 31 اکتوبر یاد رکھے آ جے جڑی پرسوں لگ کے گئی ہے آپ دی شہادت سی اس دن میاں والی دی جیل اندر غازی علم دین آکھدا جس لے تختہ دار تے لٹکایا گیا تے میں پھندے نوں چومیا مختصر کر دینے آ جناب آپ دی شہادت ہو گئی انا للہ و انا الیہ راجعون انگریز حکومت نے بغیر دسیوں پوچھیوں آپ نو کسے جگہ تے چوری چھپی دفن کر دیتا کہ مسلماناں دے وچ جڑا نا او رولا بڑا پے جانا انہاں تے نظام درم برم کر دینا تے پیر سید دیدار علی شاہ بولو سبحان اللہ
اے وقت دی وجہ تو میں تھوڑیاں جیاں وچوں چیزاں چھڈیاں نے کہ جس لے آپ دے اوتے درخواستاں کرائیاں گئیاں سی سزائے موت نو ختم کرنے واسطے تے پھر قائد اعظم نو بھی آفر کیتی گئی وغیرہ وغیرہ جو وچ سیرت تے لکھیا ہویا ہے او ٹائم نو سامنے رکھنی میں چھوڑیاں نے تے جس لے جناب دیدار علی شاہ تے ڈاکٹر محمد اقبال رحمت اللہ تعالی علیہ آپ نے عرضی لکھی کہ تساں ساڈے نال جڑا ظلم کرنا سی او لیا کر تے عاشق دی لاش سن چا دیو بولو سبحان اللہ عزت اندے وچ جے نہیں تے نظام اگے نالوں چوکھا خراب ہو جانا ہے انہاں آکھیا جناب اس شرط تے نظام درم برم بنا ہوے جن ذرا تقریر دا آخری جملے توجہ دے نال سنیا جے آپ نے جناب سید دیدار علی شاہ نے سائن کیتے محمد اقبال رحمت اللہ نے جناب سائن کیتے 2 ہفتیاں تو بعد غازی نو قبر چ باہر کڈیا ہے اجے بھی تساں کوئی نہیں سمجھے اجے بھی تسی اس گل نو نہیں پہ سمجھ دے کیویں میں تانوں سمجھاواں میرا مجمع ایتھے آ کے بڑا خاموش ہو گیا ہے جڑے آندے نے قبر دے اندر مر کے بندے مٹی ہو جاندے نے میں آکھیا جھلیاں جڑے مر کے مٹی ہوندے نے او ہور ہوندے نے نبی دے عاشق ہور ہوندے نے اللہ اکبر اوہ جڑے مر کے مٹی وچ ہوندے نے او ہور ہوندے نے حضور دے عاشق بابا اور ہوندے نے زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا محبت نہ بولیے محمد کے غلاموں کا کفن میلا آپ نو 2 ہفتے تو بعد قبر دے وچوں باہر کڈیا سید دیدار علی شاہ صاحب محدث لاہوری رحمہ اللہ آپ آکھدے نے کہ جس لے باہر کڈیا رب کعبہ دی قسم ہے غازی دے چہرے تے مسکراہٹ سی آج جے میں تساں ہن کھلے بیٹھے ہو نا اللہ کرے تے انجی مسکراندے رہو آپ آکھدے نے کہ جڑا کفن ہے نا ذرا بھی میلا نہیں سی ہویا ہوندا ہے نا بندے نو قبر وچ رکھ کے تے آ جو سویرے پرسوں پہلے دن جے قبر کڈو اللہ نہ کرے تے باہر مردے نو تے او کوئی نہ کوئی تاثرات ہوندے نے نہیں آخدے نے کہ 2 ہفتے تو بعد اور میانی صاحب آپ نو دفن کیتا گیا غازی صاحب نو یہ ایک لمبی داستان چھڑ جاندی ہے آپ آخدے نے جملہ ہن توجہ نہ سنیا جے جڑا جملہ ڈاکٹر محمد اقبال نے آکھیا ہے توجہ کریا جے ذرا آپ نو 2 ہفتے تو بعد کڈیا بعد 2 ہفتے تو بعد اور میانی صاحب دے اندر آپ نو جس لے دفن کیتا گیا نا تو قبر دے اندر سید دیدار علی شاہ صاحب نے تے ڈاکٹر اقبال نے اپنی ہتھاں دے نال اتاریا شامی جس لے اتار لیا سید دیدار علی شاہ متھا چومدا ہے نالے روندا ہے او سید جناب درخانہ دے منڈے نو چومن ڈیا ہے اور تساں بولو تے صحیح گل نو کیا ہوندیاں نمازاں چوکھیاں سن کیا ہوندے روزے چوکھے سن نہیں درخانہ دے منڈے دیاں نمازاں چوکھیاں نہیں اوندی میرے نبی دے نال وفاداری دے رہا ہے جس لے سید دیدار علی شاہ صاحب متھا چومدے پینے نا روندے پینے اقبال نے لہات وچ جس لے اتاریا تے اقبال دی ہاں نکلی تاریخ دے اندر سونے دے پانی نال اجے بھی لفظ لکھے ہوئے نے اقبال رو کے آندا ہے اسی پڑھے لکھے پیچھے رہ گیا درخانہ دا منڈا والی لے گیا ہے ہاتھ اٹھا کے ذرا انج بولو سبحان اللہ تہاڈی آواز مدینے شریف جانی چاہیے مولا جیڑا تیرے ذکر دے اندر سبحان اللہ کہے اللہ اج رات مدینے دی زیارت کرا جیڑا بندہ پیچھے رہ گیا 100 پیچھے رہ گیا دعا کرن لگیا کوئی پتہ نہیں قبولیت دا یا میرے اللہ جیڑا تیری محبوب دی عزت اندر بولے اج رات مدینے دی زیارت کرا دے جڑے بولے نے تے جڑے نہیں بولے انہاں واسطے بھی دعا کردا پیا توجہ کریا جے یا اللہ جڑا تیرے محبوب دی عزت اندر بولے اونوں اج رات مدینے دی بھی زیارت کرا نالے مدینے والے نبی دی زیارت بھی کرا لے
توجہ ہے جی اب احباب دی 6 میل 9 میل لمبا جنازہ سی غازی دا بولو سبحان اللہ اور اس ویلے 6 لاکھ بندیاں نے جنازہ پڑھیا غازی علم دین شہید دا اساں دنیا دے کوڑے کام کیتے ہون تے ساڈے جنازے تے بڑا بھی ہوے تے کوئی 200 بندہ 300 وجہ سے ہاں جی میں ایک جملہ بول کے تے مائک چھوڑن لگے آواں بس تقریر ہوگی تہاڈا جذبہ سلامت ماشاءاللہ سونا سنیا تساں اللہ کرے سلامت رہو حضور دے سدا غلام رہو اوے جیڑا اے اس ویلے 13 اکتوبر دا لاہور دی تاریخ دا سب تو بڑا جنازہ سی اور اس گل تو تساں اجے بھی نہیں سمجھے کہ جڑا حضور دی عزت پیچھے جان دیوے انہاں دے جنازے وڈے ہوندے نے جیڑا میرے محبوب دی عزت پیچھے اپنی جان دے دے وے رب کعبہ دی قسم انہاں دے جنازے وڈے ہوندے نے او جناب چاہے حضور خطیب علیہ السلام بابا شبیر شاہ حافظ آبادی کیوں نہ ہوئے چاہے قاری الطاف اللہ سیال رحمت اللہ او کیوں نہ ہون جڑے میرے نبی دی عزت پیچھے اپنی جان دے دیندے نے انہاں دے جنازے وڈے ہوندے نے چاہے میرے قبلہ مرشد حضور چاندی سرکار کیوں نہ ہون او جڑے میرے نبی دی عزت پیچھے اپنی جان دین انہاں دے جنازے وڈے ہوندے نے او چاہے عامر چیما کیوں نہ ہوئے اس جملے تے اگر نہ بولے دکھ لگے گا او جڑا میرے نبی دی عزت پیچھے اپنی جان دے دے رب کعبہ دی قسم اون دے جنازے وڈے ہوندے نہیں او بھاویں خادم حسین ہوے انہاں دا کی کام سی انہاں کو گڈیاں لئیاں نے انہاں کو مرلے لینے صرف اکو کام ہا انہوں نے دل و جان تو ود کے مدینے دے تاجدار نال محبت کی تھی بس اس تے اور انہاں دا کوئی کام نہیں سی کوئی کردار نہیں سی کون ہے آپ سا یا نبی کون ہے اتنی تقریر سنن تو بعد بھی ہن تہاڈا حق بندا بولنا محبت دے نال کون ہے آپ سائے یا نبی کون ہے کون ہے چلو او ہدار رہا تے سیدہ پاک دی شان دے اندر ایک او کلام میں پڑھ دے اس تو بڑا اور کلام ہی کوئی نہیں کون جس دے نائے حسنین دیو مائے جندی گفتگو دے اندر تاثیر مصطفیٰ دی ہن ذرا آواز آوے اس جگہ تے جندی گفتگو دے اندر تاثیر مصطفیٰ دی رونق علی دے گھر دی تصویر مصطفیٰ دی وہ تصویر مصطفیٰ دی جندہ شوہر کل ایمائیں زندہ شوہر کل ایمائیں حسنین آواز آئے زندہ شوہر کل ایمائیں حسنین اے دین ہے محمد تے ایمان ہے محمد ہر جان دی میں سنیا خود جان ہے محمد خود جان ہے محمد محمد دی جیڑی جائیں محمد دی جیڑی پڑھو نا محمد دی جیڑی محمد دی جیڑی جائیں حسنین بخشش دا کوئی پتہ نہیں کس لئے سند آ جائے بولو محمد دی جیڑی جائیں حسنین
اے دین ہے محمد تے ایمان ہے محمد ہر جان دی میں سنیا خود جان ہے محمد خود جان ہے محمد محمد دی جیڑی جائیں محمد دی جیڑی جائیں حسنین محمد دی جیڑی جائیں حسنین این ہے دیگان کوئی نہیں دکھ ڈھیرن دے چین کوئی نہیں جس بندے نو ویکھ او یاندا میں دکھاں وچ مر گیا میں دکھاں وچ ڈوب گیا دکھاں وچوں نکلن دا کوئی راستہ ہے این ہے دیگان کوئی نہیں دکھ ڈھیرن تے چین کوئی نہیں اس بندے نو وی پتھر سمجھی جیندے دل وچ حسین کوئی میں نے لفظات اختتام کرنا ماشاءاللہ توڑا بڑا سونا جذبہ تساں سونا سنیا اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد مبارک وسلم وصلی علیہ ربی جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب یا مالک و مولا جو ذکر کیتا سنیا سنایا اس دوتے عمل دی توفیق عطا فرما مالک و مولا بالخصوص میری والدہ ماجدانو سیدہ پاک دی چادر تطہیر دا صدقہ صحت کامل عجل عطا فرما مالک و مولا جو ذکر و ذکار کیتا اس تا ثواب اپنے والد کریم رحمت اللہ دی بارگاہ دے اندر پیش کرنی قبول و منظور فرما میرے اللہ میرے والد کریم دے درجات نو بلند فرما بالخصوص اما جی ختیجات الکبریٰ دا صدقہ میری والدہ ماجدہ نو شفاء کلی عطا فرما کل کائنات جتنے بیمار نے بیمار زن العابدین دی بیماری دا صدقہ میرے مالک سارے نو صحت کاملہ عاجل عطا فرما حاضرین محفل دے اندر جتنے سنگی احباب آئے بیٹھے ہیں جڑے دلی مراداں لے کے آئے نے خالی دامن لے کے آئے نے میرے اللہ پاکان دے ذکر دے صدقہ انہاں دی نیک حاجات پوریاں فرما یا مالک مولا صدقہ سنے پاک محبوب دا ساڑیاں دلی خواہشات نو پوریاں فرما میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے مالک مولا تڑپنے بھڑکنے کی توفیق دے دل مرتضی سوز صدیق دے ایک گناہ میرا ماں پہ ویکھن دیون دیس نکالا لکھ گناہ میرا مولا ویکھے پھر بھی بخشن والا عدل کرے تے تھر تھر کمبن اچیاں شانہ والے فضل کرے تے بخشے جامن میں ورگے موں کالے عیبہ والیاں دے ربا عیب کجیں تینو یار دے یاراں دا واسطائی کیتے جیڑے سی سونے نال عرش اتے انہاں کولی قراراں دا واسطائی روندا رہیا تیرا محبوب جتھے امت خاطر انہاں ڈونگیاں غاراں دا واسطائی پے جیڑے شبیر دے گلے اندر انہاں تیراں دے ہاراں دا واسطائی روندی رہی سکینہ جتھے ٹیک لاکے انہاں گلیاں بازاراں دا واسطائی دن حشر دے سانویں بری کر دیں تینو پنجاں تے باراں دا واسطائی خدایا بحق محمد رسول دعا ہم گناہگاروں کی کیجئے قبول وصلی اللہ تعالی علی خیر خلقہ ونور عرشہ وزنت فرشہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین وبرحمتک یا ارحم الراحمین جی بسم اللہ جی جی بسم اللہ جی جی بسم اللہ جی